الف اللہ چمبے دی بوٹی، میرے من وچ مرشد لائی ہو۔ نفی اثبات دا پانی ملسی، ہر رگے ہر جائی ہو۔ اندر بوٹی مشک مچایا، جاں پھلاں تے آئی ہو۔ جیوے مرشد کامل باہو، جیں بوٹی لائی ہو۔ حضرت سلطان باہو 17 جنوری 1630 نوں جھنگ دے علاقے شورکوٹ وچ پیدا ہوئے۔ حضرت سلطان باہو دا اصلی ناں باہو سی تے سلطان اوہناں دا لقب سی۔ ایہہ ناں اوہناں دی والدہ محترمہ راستی بی بی نے رکھیا سی۔ باہو سوہنے رب دے صفاتی ناواں وچوں اک ناں وہاب دا الٹ ہے، یعنی وہاب نوں پٹھا کر کے پڑھیے تے باہو بندا ہے۔ اوہناں دے والد گرامی بازید محمد خاندان مغلیہ دے پنجویں جلیل القدر حکمران شاہ جہان بادشاہ دے منصبدار سن۔ حضرت سلطان باہو بادشاہ دے منصبدار ہون دے باوجود اپنی طبیعت وچ عاجزی، درویشی تے فقیری رکھدے سن۔ حضرت سلطان باہو دے والد محترم آپ جی دی کم عمری وچ ہی خالق حقیقی نوں جا ملے سن۔ اسے لئی آپ جی دی ابتدائی تعلیم و تربیت آپ جی دی والدہ ماجدہ نے کیتی۔ حضرت سلطان باہو نے ابتدا وچ کسی مدرسے یا درسگاہ وچ داخلہ نہیں سی لیتا، پر روحانی تعلیم حاصل کرن لئی اوہ پہلے حبیب اللہ زکریا دے مزار تے گئے۔ فیر تھوڑے عرصے بعد ہی دلی تشریف لے گئے، جتھے اوہ حضرت شاہ عبدالرحمن دے مرید ہو گئے۔ تصوف دیاں روحانی منزلاں طے کرن توں بعد اوہ واپس شورکوٹ تشریف لے گئے، جتھے آن کے اوہناں ساری زندگی دین اسلام دی تبلیغ کیتی۔ حضرت سلطان باہو نے ساری زندگی شریعت دی پابندی کرن والے صوفی بزرگ طرح گزار دتی۔ آپ جی فارسی تے پنجابی دے مہان شاعر سن۔ آپ جی دا پیشہ کھیتی باڑی سی۔ آپ جی بارے ایہہ وی مشہور ہے کہ آپ اپنی ضرورت دے مطابق غلہ یا اناج رکھ لیندے سن، باقی سارا غلہ غریباں وچ تقسیم کر دیندے سن۔ آپ جی دیاں چار شادیاں سن تے اٹھ پتر سن۔ حضرت سلطان باہو نوں پنجابی شاعری دی صنف سی حرفی دا بانی وی کہیا جاندا ہے۔ آپ جی دی سی حرفیاں حروف تہجی توں شروع ہوندیاں نیں تے اک ہور خوبصورتی ایہہ وے کہ ہر سی حرفی دے مڈھ تے ہو دی ردیف ہے۔ الف اللہ چمبے دی بوٹی، میرے من وچ مرشد لائی ہو، بے بسم اللہ اسم اللہ دا، ایہہ وی گہنا بھارا ہو۔ حضرت سلطان باہو علم دے نال نال عمل دے وی شدید قائل سن۔ اوہ کہندے سن کہ عمل دے بغیر علم دی کوئی حیثیت نہیں۔ حافظ پڑھ پڑھ کرن تکبر، ملا کرن وڈیائی ہو۔ ساون مانہہ دے بدلاں وانگوں پھرن کتاباں چائی ہو۔ اک ہور جگہ کہندے نیں کہ علم پڑھیا تے ادب نہ سکھیا، کی لینا علم نوں پڑھ کے ہو۔ چلے کٹے کجھ نہ کھٹیا، کی لینا چلیاں وڑ کے ہو۔ حضرت سلطان باہو دا کلام پڑھ کے اندازہ ہوندا ہے کہ اوہ قرآن، حدیث، فقہ، منطق، تاریخ تے فلسفے تے خاصا عبور رکھدے سن۔ جیویں کہ اوہ آکھدے نیں کہ مرشد مینوں حج مکے دا، رحمت دا دروازہ ہو، کراں طواف۔ مرشد مینوں حج مکے دا، رحمت دا دروازہ ہو، کراں طواف دوالے قبلے، نت ہووے حج تازہ ہو۔ کن فیکون جدوں دا سنیا، ڈٹھا مرشد دا دروازہ ہو، مرشد سدا حیاتی والا باہو، اوہو خضر تے خواجہ ہو۔ حضرت سلطان باہو دی فارسی دیاں صنفاں 140 دے قریب بیان کیتیاں جاندیاں نیں، جنہاں چوں عقل بیدار، مفتاح العارفین، اسرار قادری، شمس العارفین، عین الفقراء، نور الہدیٰ تے اورنگ شاہی قابل ذکر نیں۔ پنجابی زبان چ حضرت سلطان باہو نے فارسی توں گھٹ کم کیتا۔ ایہناں دیاں 200 دے قریب ابیات ملدیاں نیں، جو سی حرفی دی ہیئت چ ہی لکھیاں ہوئیاں نیں۔ مزے دی گل ایہہ وے کہ حضرت سلطان باہو دا ایہو پنجابی دا کلام اوہناں دی مقبولیت دا سبب بنیا۔ آپ جی دیاں کافیاں تے سی حرفیاں نوں معروف گلوکاراں نے گائیکی دی شکل وچ پیش کیتا۔ آپ جی 1 مارچ 1691 وچ 61 سال دی عمر وچ اپنے رب نوں جا ملے۔ اوہناں نوں اوہناں دے آبائی پنڈ وچ ہی دفن کیتا گیا سی، پر بعد وچ جدوں دریائے چناب نے رخ بدلیا تے اوہناں دا جسد خاکی گڑھ مہاراجہ چ دفن کر دتا گیا، جتھے اج وی اوہناں دا دربار موجود ہے تے اوہناں دی آواز پوری دنیا وچ اس طرح گونج رہی ہے کہ الف اللہ چمبے دی بوٹی، میرے من وچ مرشد لائی ہو، نفی اثبات دا پانی ملسی، ہر رگیں ہر جائی ہو۔